شہادت اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ فی الکائنات ونشہد ان سیدنا وسندنا وإمامنا وإمام الكائنات سيدنا محمودنا سیدنا مقصودنا سیدنا مطلوبنا منظومنا معصومنا مخدومنا معلومنا محمدا بأحمد محمدا بمحمود محمدا بحمد بحمود محمدا بحمد بحماد محمدا بحمد بتمہید توحدا تجبرا بتکبر الحق اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لن ينال اللہ لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا الحمد لله ذاكرا وشاكرا وصابرا والحمد لله رب العالمين اللہ جل جلالہ نے قرآن مقدس دے اندر جتنے قسم دے احکام امت واسطے لازم اور ضروری قرار دیتے ہیں، ہر عمل اور ہر نیکی وچ اللہ نے قرآن مقدس دے اندر شرط رکھی ہے کہ او نیکی اور او عمل اور او اچھائی اس وقت تک اللہ دے دربار وچ نیکی
اور اچھائی اور عمل بن کے پیش نہیں ہو سکتی جب تک اس عمل دے اندر روح موجود نہ ہوئے. جیویں انسان دے زندہ رہن واسطے انسان دے جسم واسطے روح دا ہونا، بولو روح تو بغیر جیویں جسم ایک دھڑ ہے، بے جان دھڑ ہے، بت دی ماند ہے، اس وچ کوئی حس نہیں، کوئی حرکت نہیں، کوئی اٹھن نہیں، کوئی بیٹھنا نہیں، کوئی کھاونا نہیں، کوئی پیونا نہیں، کوئی چلنا نہیں تے کوئی ایک گل آخر اچ کر کوئی سننا بھی کوئی نہیں. جیویں روح تو بغیر جسم ایک دھڑ ہے، اس وچ کوئی حرکت تے جان نہیں ہوندی، انہیں بندے دی نیکی تے عمل وچ بھی اللہ نے ایک روح قرار دیتی ہے. اگر او روح اس عمل وچ موجود ہے تا او عمل کار آمد ہے، او عمل اللہ دے دربار وچ جاندار ہے، او عمل اللہ دے دربار وچ شاندار ہے. اگر اس عمل وچ روح نہیں پیدا ہوئی تو پھر جتنا بڑا عمل کیتا ہے اللہ نے قرآن پاک وچ دسے کہ دن قیامت دے او دا عمل انہوں نظر نہیں آونا. ہباء منصورا، جی میں تیز جکھڑ تے اڈھیر چل جاوے، اس تیز آندھی وچ جی میں ریت دا ڈھیر لگا ہووے تے ذرہ ذرہ اڑ کے بکھر کے منتشر ہو جاندہ ہے. انہیں بندے دا دنیا دے اندر ڈھیر عملان دا اس روح دے نہ ہون دی وجہ تو ضائع تے برباد ہو ویندا ہے. اللہ دے دربار وچ اس بندے دی ایک نیکی بھی نہیں پہنچ دی. نماز بغیر روح دے، روزہ بغیر روح دے، حج زکات قربانی بغیر روح دے اگر بندہ کر رہے ہے تا جیویں بغیر روح دے جسم کسے کام دا نہیں، انہیں بغیر روح تو اس دا او عمل بھی کسے کام دا، کسے کھاتے دا، بولو تو صحیح. ایک بندے دا باپ 100 سال زندہ رہندا ہے، او دے جسم وچ روح ہے، او اس دے گھر دا وارث ہے، اس گھر دے اندر او سردار ہے، ساری اولاد دا باپ ہے، بیویاں دا خاوند ہے. توجہ ہے، 100 سال تک ٹکے رہے، کسے نو گھر وچوں کڈھن دی جرت نہیں، طاقت نہیں. اگر روح نکل جاوے تو بیٹے بھی آدن جلدی کرو دفن کرو، بیوی آکسی جلدی کرو دفن کرو، دیر نہیں ہونی چاہیے دی. رشتہ دار جتنی محبت کر سے راکسن جلدی کرو. اگر پیر مر گیا ہے تو مرید کے آکسن پیر ٹکے روے، اسی دی زیارت کر دے رہا، اے اپنے گھر وچ روے، آستانے وچ روے، اپنے دربار چوے، نا پیر مر گیا تاوی جلدی کرو دفن کرو. کیوں؟ ہن روح نکل چکی ہے، اس پیر دا دھڑ کسے کام دا نہیں. کسے ولی دی روح نکل جاوے اس نو بھی دفن کرنا ہے، جے نبی دی روح نکل جاوے تاوی دفن کرنا ہے. کیوں؟ جو ہن کام ختم ہو گیا. کام کیا ہو گیا؟ کام ہاں سارا روح نال. روح جسم وچ موجود ہے، نماز پڑھ. روح جسم وچ موجود ہے، روزہ رکھ. روح جسم وچ موجود ہے، کنا تے آسان دی آواز آئیے. کتھے آ؟ نہیں مسجد تو نہیں آونا، پابندی لگی ہوئی ہے. گھر وچ نماز پڑھنی ہے. توجہ ہے؟ آسان سن لئی، نماز با جماعت ادا کر مسجد وچ. اے اس ٹائم حکم ہے جدوں جسم وچ روح موجود ہے. اگر روح موجود نہیں،
گھر وچ جسم اجے تک موجود ہے دفن نہیں ہویا تاوی اس واسطے حکم مسجد وچ آون دا نماز پڑھن دا روزے رکھن دا حج کرن دا تلاوت کرن دا سجدے کرن دا رکوع کرن دا کوئی حکم نہیں وَعْبُدْ رَبَّكَ عبادت کر اپنے رب دی حتی یاتیک الیقین کدوں تک کرنی ہے ربا دس تا صحیح کدوں تک کردا رہا نمازاں تا نہیں مکدیاں روزے بھی نہیں مکدے روزے مڑ کے سال بعد آئے کھلن نماز ہر 2-4 گھنٹے بعد پھر آ گئی حج سال بعد پھر آ گیا قربانی سال بعد کدوں تک کرا رب نے فرمایا حتی یاتیک الیقین جدوں تک جسم وچ روح ہی سب کچھ کردا رہے جدوں تیری روح نکل جاوے ساریاں چیزاں ہن قبر وچ نمازاں نہیں پڑھواونیاں ہن قبر وچ روزے نہیں رکھواونے ہن اللہ دا نام ہے آرام کرن دو بزرگاں نو آرام کرن دے قبر وچ ہن روزے نہ رکھاویں ہن نمازاں واسطے نہ آکھیں چونکہ ہن او چیز چلی گئی ہے جس نال نماز دا حکم آیا ہی جس وجہ نال روزے دا حکم آیا ہی اللہ اکبر آدم دا وجود اللہ بنایا آدم علیہ السلام دا وجود ڈھانچہ بدن تیار ہو گیا اجے تک روح کوئی نہیں جب تک روح اندر نہیں آئی اللہ فرشتیاں نو ادب اور تعظیم دا سجدہ بھی نہیں کرایا جے روح تو بغیر اگر تعظیم تے عزت دا سجدہ کراواں تا لوگ کل نو قبراں تے سجدہ نہ کریں بتاں دے اگے نہ جھک جاویں اللہ دسنا چاہندا ہا کہ فرشتیاں نو بھی حکم تعظیم دا اس ٹائم دیتا ہے اسجدو لی آدم آدم نو سجدہ کرو کدوں کرو فائزہ اللہ اکبر اللہ کریم فرماندے وَنَفَخْتُ فِيهِ مِن روحی جدوں میں اپنا امر پایا روح داخل کی تھی اس تو بعد آکھا اسجدو ہون سجدہ کرو گل سمجھ آ رہی ہے قربانی دا موسم آ رہا ہے میں فلسفہ قربانی دا بیان کرنا چاہنا کہ اللہ نے جتنے عمل قرآن پاک وچ بیان کیتن کہ مسلمان بندہ نماز پڑھ روزہ رکھ حج کر زکوٰۃ دے سجدہ کر رکوع کر تہجد پڑھ صدقہ کر نیکی کر فلاں کم کر مگر جیڑا حکم بھی دیتا ہے آخر وچ اللہ فرمایا لعلکم تتقون اے عمل اس وقت تک قبول نہیں ہونا جب تک اس عمل وچ تقوی دی روح پیدا نہ ہو ہر عمل دی روح دا نام کیا ہے زور نال بولے سوتاں گل بڑسی ہر عمل دی روح دا نام کیا ہے تقوی قرآن پاک دا مطالعہ کر انشاءاللہ تینوں یہ مسئلہ سمجھ آ جا سی مگر آسی قرآن پاک وچوں اور کسی کتاب وچوں سمجھ نہیں آ سکدا چونکہ ہر مسئلے دا مرکز اللہ قرآن بنایا ہے دین دی اساس اور بنیاد بھی ہے تا قرآن ہے اور حلال بیان کیتا ہے تا قرآن نے کیتا ہے کسی چیز دے حرام ہون دا اعلان کیتا ہے تا قرآن نے کیتا ہے تد اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان کر کے فرمایا او لوگو جتنی عبادتاں تساں کر رہے ہو یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم
لعلکم تتقون، روزے تواڈے تے فرض ہیں، تواڈے تو پچھلیاں تے بھی فرض ہیں۔ اللہ کریم فرماندا ہے جنہاں تے روزے فرض کیتے انہاں ساریاں نو آکھے ہاں اپنے روزے وچ روح پاؤ تقوی والی۔ اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، عبادت کرو اپنے پروردگار دی، توجہ ہے، جس نے تانوں پیدا کیتا ہے، تواڈے پیو دادے نو پیدا کیتا ہے، او دی عبادت کیوں عبادت کرو؟ لعلکم تتقون۔ عبادت اس واسطے کرنی ہے تاکہ عبادت وچ روح تقوی والی پیدا ہو جاوے۔ اگر تقوی والی روح عبادت وچ نہیں، عبادت عبادت نہیں، نماز وچ نہیں، نماز نماز کوئی نہیں، روزہ روزہ کوئی نہیں، حج حج کوئی نہیں، قربانی قربانی کوئی نہیں، سجدہ سجدہ کوئی نہیں، رکوع تیرا کوئی رکوع نہیں، جب تک اس وچ روح پیدا نہ ہوئے، بولو ہون پتہ کرنا ہے بھی تقوی والی روح کیڑی ہے، ہر شے دا پتہ کرنا پے سی تاں ون کے علم ہو سی، جاگ دے پے ہو خیر تے شر دی جدو تمیز ہو جاوے، یعنی خیر کیڑی چیز دا نام ہے تے شر کیڑی شے دا نام ہے، توحید کس دا نام ہے، شرک کس دا نام ہے، سنت کس دا نام ہے، بدعت کس دا نام ہے، برائی کس دا نام ہے، نیکی کس چیز دا نام ہے، جدوں دل وچ اس فرق دا امتیاز دا علم آ جاوے، پتہ چل جاوے، شرک نال نفرت ہووے، توحید نال محبت ہووے، اس دا نام ہے تقوی۔ اس دا نام کیا ہے؟ تقوی ہے۔ پتہ چل جاوے اے جھوٹ ہے، پتہ چل جاوے اے سچ ہے، جھوٹ نال نفرت، سچ نال محبت، اس چیز دا نام تقوی۔ پتہ چل جاوے اے چیز حلال ہے، قرآن نے اس نو حلال آکھیا ہے، فلانی چیز نو قرآن نے حرام آکھیا ہے، تجارت نو قرآن حلال آکھیا ہے، سود نو قرآن نے حرام آکھیا ہے۔ جدو اس چیز دا پتہ چل جاوے، تیرے دل وچ اس چیز دا امتیاز پتہ ہو جا، علم ہو جاوے، فرق دا پتہ چل جاوے، ہن حلال نال تے تجارت نال کیا ہونا ہے؟ محبت، سود نال نہیں جی، بزنس ہے، پرافٹ ہے، توجہ ہے، ایک اے پرافٹ ہے، اے بینک دے پرائز ہیں، اے بینک دے بانڈ ہیں، توجہ ہے، اللہ اکبر۔ سود دے نا اس مسلمان تبدیل کر کے کھادا ہے، جمع کیتا ہے، توجہ ہے، کاروبار دی شکل سود کیتس، تجارت دی شکل سود کیتس، جس عمل نال سود دا مال کٹھا کیتس اور جمع کیتس، اس دے عمل تقوی دی روح ختم ہو گئی ہے۔ ہن سود والے پیسے نال جدو کپڑا پایا ہی، سود والے پیسے نال روٹی کھائی، شربت پیتی، ہن سود والے پیسے نال جسم دی پرورش کیتی۔ میرا نبی فرماندا ہے جے تو ہن آ کے سجدہ کرے تے جب تک اس حرام دا اثر تیرے جسم وچ ہے اس وقت تک تیرے عمل وچ روح پیدا نہیں ہو سکتی، لہذا تیرا عمل 40 دن تک ایک لقمے دا اثر رہندا ہے۔ کتنے دنوں تک؟ 40 دنوں تک ایک لقمہ حرام دا چلے جاوے تے او دا اثر موجود رہندا ہے۔ اتھے تک گل نہیں، پتہ نہیں کوئی ہو رہے، اساں ایک لقمے نو پٹ دے پیا، اتھے تا سارا آواز بگڑ چکا ہے، اتھے تا سارا نظام ہی گڑبڑ ہو چکا ہے۔ رات دن رج رج کے کھاونا، رات دن ایہو مشغل ہے،
اسے سود دے اکٹھ نال، اسے پیسے نال سارا کام ہو رہا ہے، اسے نال سارا کاروبار ہو رہا ہے، بلڈنگ بن رہی ہے اسے پیسے نال، وڑی کوٹھی بنائی ہے سود دے پیسے نال، جدو کوٹھی تیار ہو گئی ہے سنہری تختی جا کے آدھا ہے، توجہ ہے پینٹر نو آدھا ہے گولڈن کلر اچ لکھ ہازا من فضل ہازا من فضل ربی، وال کوئی بندہ سیانا تلو گزرے نا او جتھے لکھا کلا نا ہازا من فضل ربی، او بندہ جان دا یہ بندہ تا فراڈی ہے، اے چکری ہے، سود دے پیسے جمع کیتے اے فضل کی تھوئے، اس تلو لکھے ہازا من کسب ٹھگی، دوے دن تلو لوگاں پڑے اتو فضل ربی تلو ٹھگی، اے سارا ٹھگی دا مال کٹھا کر کے اس کوٹھی بنائیے، اور دنیا تے جدو تینوں اتنی ذلت ملنی ہے تے آخرت دی ذلت دا بندہ سوچ ہی نہیں سکتا کہ اس دن کیا انجام ہونا ہے، اور کس طرح تو رب نو منہ وکھا سے، اور کس طرح رب دے دربار وچ پیشی تیری ہونی ہے، اور کس طرح رب دے دربار وچ حاضر ہونا ہے۔ تو اللہ قرآن پاک وچ ہر عمل دی روح کس چیز نو آکھے؟ تقوی نو آکھے۔ دیکھ اللہ کریم خود اعلان فرما رہے ہیں کہ جدوں کوئی عمل ہو سی او دے پیچھے زور اور او دے پیچھے طاقت جیڑی ہونی او تقوی دی ہونی ہے۔ اگر تقوی والا زور تے طاقت موجود نہیں، اس عمل وچ کوئی زور نہیں ہونا، اس عمل دے اندر کوئی مقبولیت دا شائبہ نہیں ہونا، او عمل رد ہونا ہے اور وہ بندہ خود مردود من اللہ ہو وڑنا ہے۔ تو اللہ پاک نے فرمایا جدوں کوئی عمل کرن لگے اس عمل دے اندر تقوی والی روح دا خیال پہلے پیدا کرنا ہے۔ اگر یہ خیال پہلے پیدا ہو گیا تو پھر تیرا عمل اللہ دے دربار چاہے چھوٹا ہے، چاہے بڑا ہے، چاہے صغیر ہے، چاہے کبیر ہے، معمولی تھی عمل بھی کیتا ہی تو او عمل انشاءاللہ تیری نجات واسطے کافی ہونا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تا اللہ پاک نے جدوں مسلمان بندے نو واز کیتا ہے، اس واز دے اندر بھی مسلمان نو ایہا گل کیتی، یا ایوہا الذین آمنوا، یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ۔ او ایماندار بندہ، او ایمان قبول کر گھنن والا بندہ، میں تیرے نال گل کر رہا تے تینوں ایک آواز کر رہا، اور ضروری گل تیرے نال کرنا چاہنا، یا ایھا الذین آمنوا۔ اللہ کتنے پیار نال آکھے، میرے خیال ہے قرآن پاک کے 86 دفعہ آیا ہے۔ اللہ پاک ایماندار مسلمان بندے نال جدو کوئی گل کیتی تے آکھے آمنوا، یا ایھا الذین آمنوا، او ایماندار بندہ جڑے طریقے نال تو میں اللہ دی ذات نو مان لے آئی، جڑے طریقے نال میری ذات تے یقین پیدا کر چھوڑے آئی، ہن خیال کری اگلا عمل آندا پہ آئی، اگلی نیکی آندی پہ آئی، اگلا حکم آندا پہ آئی، اگے ہن عمل دے میدان وچ زندگی گزارنی آئی، ایمان تا تیرا آ گیا، اللہ نو مان لیا، رسول نو مان لیا، کتاباں مان لیا، اللہ دی تقدیر
تقدیر نو من لیا اللہ دے فیصلے نو من لیا اللہ دی قضا نو من لیا اے ایمان تا تیرا اللہ دے دربار وچ لکھیا گیا ہن اللہ فرماندا ہے اگوں میدان لگنا ہی عمل دا جڑے ویلے عمل دا میدان لگے اس لے تو کہ کرنا اتقوا اللہ جداں بھی کوئی عمل کرن لگے پہلے تقوی اختیار کر لویں کہ بغیر تقوی دے تیرے عمل دا فائدہ ہونا کوئی نہیں بغیر تقوی دے تیرے عمل دا اللہ دے دربار وچ کوئی فائدہ کوئی نہیں اتقوا اللہ ڈر ڈر کے اللہ کو وقت گزاری جڑا عمل کرن لگے تیرے دل وچ اس مالک دا ڈر موجود ہوئے اس مالک دا دھڑکا تے خوف موجود ہوئے جڑے ویلے مالک دا ڈر ہوئے کس طرح ڈر ہوئے اتقوا اللہ حق تقاتی ہی جیویں تقوی اختیار کرن دا حق ہے جیویں ڈرن دا حق ہے انہیں ڈر کے زندگی گزار کے آونا تیرا کم ہے تے جڑے ویلے تو مرسے متقیاں دی لسٹ وچ تیرا نام لکھنا میرا کم ہے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ جدوں مرے تیرا نام متقیاں دی لسٹ وچ لکھیا پیا ہوئے اس حال وچ نہ مری اللہ اکبر کے تقوی دیاں دھجیاں اڑا کے آویں اس حال وچ نہ مری جے کب ایمان قبول کر کے جڑیاں چیزاں تو میں منع کیتا ہے ساری زندگی او کردہ رہے جڑیاں چیزاں دا حکم دیتا ہے کہ کر کے آویں انہاں دے تو نیڑے بھی نہ جاویں اللہ فرماندا ایج کر کے نہ آویں تاکہ دن قیامت دے تینوں ذلت دا منہ نہ ویکھنا پوے دن قیامت دے میری مار تے ڈانٹ ڈپٹ تلے نہ آونا پوے میریاں جھڑکاں تو بچنا چاہندا ہے میری مار تو بچنا چاہندا ہے میری پھٹکار تو بچنا چاہندا ہے میری لعنت تو بچنا چاہندا ہے میری زحمت تو بچنا چاہندا ہے تا اتقوا اللہ ایک کوئی علاج ہے کہ تقوی دل وچ رکھ کے آویں کہ رکھ کے آویں اللہ اکبر حضرت عمر رضی اللہ تعالی عنہ کون حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن حضرت ابی ابن کعب جڑا نبی پاک دے دور وچ بڑا قاری القرآن ہے بہت بڑا قاری ہے ایہو جیاں قرات کرن والا قاری ہے جو خود محمد پاک آدھے ہوندے ابی ابن کعب مینوں قرآن سنایا کر تیرا قرآن میں محمد سننا چاہنا میں نو لذت محسوس ہوندی ہے جڑے ویلے تیری زبان تو میں قرآن سندا حضرت ابی ابن کعب رونا شروع کر دیندے ہیں آدن یا رسول اللہ اقرأ علیکا وانزل علیکا میں کیویں قرآن تیرے سامنے پڑھا حالانکہ قرآن تیرے سینے تے نازل ہوئے میں کیویں قرآن تیرے سامنے پڑھا تیرے وجود تے قرآن نازل ہویا تیرے بستر تے قرآن نازل ہویا تو معلم بن کے آیا تا قرآن دا خود قرآن سکھاون والا محمد استاد ہے معلم تے مرشد بن کے آیا تے میں کیویں تلاوت کراں مگر نبی کریم فرماندے کوئی نہ ابی ابن کعب مینوں قرآن سنایا کر او ابی ابن کعب نو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے یار مینوں ایک مسئلہ تا دس ایک مسئلہ تا ہاں جے وڈے نو پتہ نہ ہوئے تو چھوٹے کو پوچھنا عیب کوئی نہیں ہوندا چونکہ گل دین دی ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ دین دے معاملے چ شرم کرسی او جاہل رہے ویسی تے جڑا دین دے معاملے چ سوال کرسی تے پوچھ سی او دین دا عالم بن جاسی دین دے جانن والا بن ویسی انہوں دین دا پتہ چل جاسی ایک بندہ پوچھ دا ہی نہیں 80 سال عمر ہوگی اڑا دے کیویں پوچھا جو نماز میں نو کوئی نہیں آندی
میں کیویں پوچھا جو مینوں کلمہ نہیں آندا؟ کیویں پوچھا جو مینوں غسل دا طریقہ دسو؟ اگلا سی چٹی دھوپ تے کیتی ہے 80 سال کینے ناندا رہے؟ اس شرم دی وجہ تو اسے حال وچ مر گیا ہے، دین تو دور ہو کے، دین تو محروم ہو کے اگر پوچھ لوے ہاں تو اللہ پچھلے گناہ معاف کر دے وے ہاں تے اگے عمل دی توفیق ہی دے دے وے ہاں۔ پوچھنا چاہیے دے ہاں، نماز نہیں آندی تو بندہ پوچھے دے کیڑا آئے بے؟ جس گل دا پتہ کوئی نہیں وہ بندہ پوچھ سی تے تاں کسے نو پتہ لگ سی کہ انہوں نماز نہیں آندی۔ کئی شودے ہی ہو جاؤں ہوندے مسلمان ہیں جے نماز کھڑی ہو ونجے تے جماعت کھلو کے پیچھے تکبیر نہیں آگ سکدے، امام سجے ویدہ وت کھبے ویدہ، جو کوئی مسلمان آوے ہاں جڑا تکبیر آکھے ہاں ڈوب کے مرن دا مقام 50 سال دا نمازی تکبیر نہیں آندی، ڈوب کے مر ونجن دا مقام بیٹا پیدا ہو گیا ہے، گھر وچ خوشی پیدا ہو گئی ہے، ہاں جی بیٹا ہوئے بڑی خوشی ہوئی ہے، لوگاں رنگ دیاں پوڑیاں کے سٹیاں، مٹھائی دے ڈبے دیتیں، مبارکہ دیتیں، جس مسلمان نو مبارک دے رہے ہیں او مسلمان مولوی ودا لبدا ہے، دروازے ودا کھٹکاندہ ہے، کیوں؟ کانے چ اذان دیوڑی ہے، مولوی آوے اس نو کانے چ اذان دیوڑ دا پتہ کوئی نہیں، جڑا اپنی اولاد دے کانے چ اذان نہیں دے سکدا اس نماز کیڑی سکھی ہونی، اس باقی دین دے معاملات کی میں سکھے ہونے اور کیڑی شے تے عمل کر رہے ہونے۔ اس واسطے اے بہت بڑا شرم دا مقام ہے۔ اچھا جاگ دے پہ کو ستے پہ انہاں گلاں نوں میرے خیال چھوڑ دے بھی ہے، چونکہ تکلیف ہوندی پئی ہے نا، زیادہ تکلیف نہیں دینی چاہیے، ویسے ہی گرمی دا موسم ہے، یہ تکلیف تو انہوں کافی ہے جڑا ٹمپریچر 50 تے گیا کھلا ہے۔ جاگ دے پہ ہو؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے او ابی ابن کعب جڑا قرآن پا کے چلا ہر عمل تو بعد دے تقوی اختیار کرو، تقوی علی روح اپنے عمل دے اندر پاؤ۔ اس تقوی دا کیا مطلب، اس تقوی دا کیا معنی؟ حضرت ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے امیر المومنین اے دسو کدے توانوں کوئی مشکل رستے تے سفر کرن دا بھی موقع ملے ہیں کہ کوئی نہ؟ امیر المومنین نے فرمایا یار بڑے موقع آئین جنہ دے اندر بڑے پیچو تاب والے رستیاں دے اندر میں نو سفر کرنا پائیں گیا، انہاں کہ کوئی ایو جیاں سفر بھی کیتا ہوئی جڑی خاردار وادی ہوئے تے جھاڑی ہوئے، جڑی جھاڑی نو کنڈے لگے ہوندے اور کنڈیاں وچوں تنگ رستہ ہوئے، تنگو طریق رستہ ہوئے تے رستہ بھی وہ ایک کوئی ہوئے اور متبادل رہا بھی نہ ہوئے، اتھو جے بندے نو گزرنا پہ جاوے تا ول او بندہ کے کرسی، جے تساں گزرے آوے تا دسو کیویں گزرے آوے؟ امیر المومنین نے فرمایا ہاں ہاں یار کئی موقع بن ویندن، کدے جنگلاں دے سفر بھی آویندن، جھاڑیاں دے سفر بھی آویندن، خاردار سفر بھی آویندن، پیچو تاپ والے رستے بھی آ جاندن۔ میں ایک موقع تے پھسے ہاں وط کے کی تے تساں انہاں کہ جناب میں اپنے بازو بھی کونج لین، میں اپنے کمیز نو بھی سیڈاں تو کونج لیاں، اگوں بھی کپڑے کلوز کیتن، پچھوں بھی کیتن، اپنے وجود نو بھی کلوز کیتا ہے، بڑے طریقے نال اس رستے چو گزریاں جو کوئی کنڈا نہ لگ ونجے، کوئی کنڈا نہ پڑ ونجے تے چپ ونجے وجود دے اندر، اپنے وجود نو بھی بچایا ہے کنڈے تو، کوئی کنڈا چولے نال اڑ نہ ونجے جو میرا چولنا پھٹ ونجے، میری کمیز تے تہمت نال کوئی کنڈا نہ اڑ ونجے جو میری چادر نہ پھٹ ونجے، میری کمیز نہ پھٹ ونجے، پگڑی نو بچایا ہے متا کنڈا اڑ ونجے
تے پگڑی تلے نہ ڈھے پوے پھٹ نہ ونجے پگڑی بھی بچائیے قمیص بھی بچائے چادر بھی بچائیے تے وجود بھی بچائے انج بچا کے وچو میں نکل گیا حضرت ابی ابن کعب مسکرا پین حضرت ابی ابن کعب مسکرا پین ہس کے آنکھن لگے حضرت جی جڑے رستے تو سائنس طریقے نال اپنے وجود نو سالم بچا کے نکل گئے ہو قرآن جڑے تقوی دا حکم دیتا ہے اس تقوی دا ایہو معنی ہے اس تقوی دا معنی بولو ایہو معنی تقوی دا بندا ہے کیوں شیطان نے اللہ دے سامنے کھلو کے آنکھیں آئی جڑے ویلے اللہ آنکھیں دھورو لانتی نکل وانی اخرج منہا فإنک رجیم پھٹے منہ تیرا لانتیا میرا حکم نہیں منیا آدم دی تعظیم نہیں کیتی ہاں جن نے بشر دی تعظیم نہیں کیتی لانتی بڑھیا فرشتیاں نے انسان دی تعظیم کیتی ملائکۃ المقربین بن گئے اللہ دے قریبی بن گئے ایک بندے دی تعظیم کرن نال آدم دی عزت کرن نال فرشتیاں نو عزت ملی اور آدم دی توہین کرن نال اس جن لعین تے لانتی شیطان نو اللہ دیاں لانتاں دے طبق اٹھوائے گئے اور اللہ فرمایا نکل جا میرے دربار چو نکلن لگ گئے آکھن لگے اللہ سائیاں ایک کم پہ گیا تیرے نال تیرے بغیر ہو بھی نہیں سکدا چلو تیرے دربار چو ویندے پہ موڑ کے کوئی نہیں آونا پر ایک کام تا کرے سبحان اللہ اسے دا نمک کھاوے اسے دا نمک حرامی کیتی کھلائے نہ فرمانی کیتی کھلائے مگر دل وچ یقین اتنی پختہ ہے کہ ایک کام سوا اللہ دے ہور کسے پاسوں نہیں ہو سکدا او تا شیطان تو ود گیا ہے جڑا اللہ کو مایوس ہو کے قبراں تے گیا کھلا ہے کہ اتھو کام نہیں ہوندا تے اتھو ہو وجنا ہے او تا شیطان تو ود گیا جڑا آدھا انج تا پتر نہیں ہوندا حضرت کو گھوچا برائیے او شیطان دا وڈا پیو ہویا نا جیڑا اللہ کو مایوس ہو گیا جھریٹاں تے امید رکھی کھلائے تعویزاں تے امید رکھی کھلائے قبر تے رکھی کھلائے جھنڈی تے رکھی کھلائے گھوڑے تلو گزرل دی پئیے گھوڑے تلو کیوں گزری ہیں آکھے اولاد نہیں ہوندی بھلڑ توپ کیوں گئی ہے جس کدے منہ نہیں دھوتا آکھے اتھے پھیرا لایا تے پتر جمعے ہے سبحان اللہ جیدہ اپنا پتر کو نہیں اس تینوں پتر دے چھوڑے جیڑا آپ بے اولاد ہو کے مرے ہے بے نام و نشان ہو کے مرے ہے اور تیری جھولی نو بھر کے گیا ہے ڈوب کے مر جا اس کلمہ پڑھن تو بہتر ہا کہ تو ابو جہل ہو کے مر جاویں ہا ابو لہب ہو کے مر جاویں ہا اتبا شیبہ فرعون بن کے مر جاویں ہا اسلام نو بدنام نہ کرے ہا یا اسلام دا کلمہ پڑھے ہاوی گردن کٹا دے میں ہا ساری زندگی بے اولاد ہو کے مر جاویں ہا مگر رب دی شکایت کسے قبر تے نہ کرے ہا رب دی شکایت کسے پیر دے کے لے کے نہ جاویں ہا کہ حضرت اتھو تا نہیں ہوندا ہون تو سائیں کچھ کر سو ہون تو سائیں کچھ کر سو اوہی آکڑ ویندہ کہ بادشاہ مطلب اتھو نہیں ہویا تو ساڑھے تے امیداں لا کے آیا تے تاں اساں کچھ کرن جو گے ہاں تاں ساڑھے کول آیا ہے توجہ ہے اس فرعون نو بھی اللہ نے ایمان نہیں دیتا نا ورنہ او دے کولو کوئی لگا ونجے ہاں تا او آکھیا تو اتھو خالی آئے تے میرے ہاتھ کے ویکھے آئی میرے پلے کے ویکھے ہی میرا دامن خالی ہے جس دا تو محتاج ہے میں پیر بھی اسے دا محتاج ہوں میں مولوی اسے دا محتاج ہوں میں ولی اسے دا محتاج ہوں میرے ہاتھ کچھ نہیں وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ سارے خزانے تبارک الذی بیدہ الملک
اسے دے ہاتھ وچ ملک ہی، اسے دے ہاتھ وچ اولاد دے خزانے نہیں، میرے ہاتھ وچ رب کعبہ دی قسم جے یہ گل صرف مولوی چا کرے ہاں کھاوے ہاں اتھوں جتھوں ماں دے پیٹ وچ کھاندا رہیا ہے۔ ہاں اللہ فرماندا ہے جے ماں دے پیٹ وچ تیرے رزق دا انتظام کیتا ہے تے آج تیرے تویز لکھے بغیر بھی تینوں بھوک نہ مرن دے سی، روٹی کھوا کے۔ اللہ اکبر، جنگل دا سور ہی کدے باہر آیا ہے؟ ٹیکس لے چوکے چایا ہوئے وہ ساکھا ہوئے آج میں نو روٹی، آج میں بکھا رہ گیا میرا کچھ کرو ہاں۔ جنگل دے سور بھی رب کعبہ دی قسم شکایت نہیں کیتی، کیوں؟ جو اللہ جنگل دے سور نو بکھا نہیں سواندا تے چنگے بھولے مولوی نو کی میں سوا سکتا ہے؟ اللہ فرماندا ہے جے تو شکایت کیتی تا جنگل دے سور تو ود گیا ہے، جے تیرا یقین ہوئے ہاں تو تیرے قدمہ تلے فرشتے اپنے پر بچھاوے نا۔ تھکے پہ ہو بھائی؟ ماشاءاللہ یا جزاک اللہ، ایک پاسو ماشاءاللہ یہ دوے پاسو سوچ دے پہنے کہ جزاک اللہ آکھاں کہ ماشاءاللہ آکھاں۔ جزاک اللہ دا معنی ہوتا ہے بس تھک چکے ہاں، ماشاءاللہ دا معنی ہوتا ہے اجے تک ساڑے وچ ہے سکت اسی قرآن سن سکدے ہاں۔ ہن کے خیال ہے؟ اچھا حضرت ابی ابن کعب رضی اللہ تعالیٰ نو مسکرا پائن تے مسکرا کے آنکھن لگن حضرت امیر المومنین اسے چیز دنا تقوی جڑی چیز تساں دنیا تے کیتی ہے شیطان نے اللہ نو آنکھیں آئی، گل یاد ہے؟ اللہ نو آنکھیں آئی اس سے لے آنکھیں جڑے میں نے اللہ نے انہوں کٹ دیتا اپنے دربار وچوں، او دربار وچوں نکل لگا تے آنکھن لگا رب انظرنی الہ یوم یبعثون، اے میرا اللہ میں نو زندگی چاہی دیئے تے لمبی چاہی دیئے تے قیامت تک واسطے چاہی دیئے، اے زندگی دا دھاگا لمبا کرنا تے زندگی دی ڈور لمبی کرنی، نہ کسے نبی دے ہاتھ چھے نہ کسے ولی دے ہاتھ میں چھے نہ کسے پیر تے جیندے تے موہ دے ہاتھ میں چھے۔ اللہ اے زندگی دی ڈور ودھاون والا تو ہے، گھٹاون والا تو ہے، دیون والا تو ہے، روکن والا تو ہے۔ اللہ تیرے علاوہ اختیار اقتدار کسے کو کوئی نہیں، اس وقت میں جیو جاں بھی گناہ گارا جیو جاں خطا کارا تیرا نہ فرمانا، لیکن اللہ میں نو ایک شہدی لوڑ پہ گئی ہے جے تو نہ دے میں تے میں کتھے جاواں، جے تو نہ دے میں اے آدھا جے اللہ نہ دے سی تا سا لاہور لگے ویسا، اساں حضرت داتے کول ون کے مانگ لیساں، حضرت بری کولو لگے ویساں، اساں گولڑے شریف لگے ویساں، اساں سیال اتھے ون کے اکساں سیال لجپال، اتھے ون کے اکساں سیال لجپال، سیال شریف نو من کے واجہ مارساں ساڑا کم اتھو ہو مننے، جے اتھو نہیں ہونا تے جاب کناب کاکے شاہ کولو لگے ویساں، جے اتھو نہ ہویا بادشاہ اساں کام والی سرکار کولو لگے ویساں، جے اتھو نہ ہویا لسوڑی شاہ کولو لگے ویساں، جے اتھو نہ ہویا تے طالب شاہ کولو لگے ویساں، اتھو کوئی مکڑ والی شاید ہے کوئی 1.25 دربار تا صرف ملتان پہ ہے، جو پھردیاں بندہ آپ مار ونجے دربار تا نہیں مک دے، اتھو نہ ونجا تے اتھے تے اتھے تے اتھے تے اتھے اتھے، اے انج پیا کردا ہے۔ اللہ فرماندا ہے لاکھ درباراں پھر لے لاکھ بازاراں چٹ لے کم پھر بھی میں کرنا ہے، کام تیرا وط بھی میں کرنا ہے۔ وہ ایک مثال آگے دیتی نہ ونجا ماں آپ اچھا او پتر اپنی ماں نال بھیڑ پیا جان دے ہو لڑ پیا تے ناراض ہو گیا، آنکھ لگا اماں میں اس کڑی نال شادی کرنی ہے،
جیڑی فلانے گھر میں راندی ہے ورنہ میں شادی نہیں کرنی اگوں ماں دیے بچڑا منہ تا اپنا ویکھیا او چن ورگی کڑیے تے تو توے دا پچھلا پاس ہے تیرا تے او دا پسے جوڑ بھی کوئی نہیں تو کیویں او دے نال شادی کرنی ہے آکھ لگا ماں مینوں ککڑ پیر دی قسم ہی میں مر ویسائی پر شادی اسے نال کرنی ہے ماں کھن لگی بچڑا مینوں امید کوئی نہیں کیوں جو تیرا تے دا مکھنا پسچ ملدا کوئی نہیں اس وقت ماں نو آکھن لگا اماں وقت میں تیرے گھروں نکلیا ویندا تے تیرے ہتھاں دی پکی اسے گل نو یاد رکھا ہے تیرے ہتھاں دی پکی نہیں کھاندا لہذا اماں میں ویندا پیائی ایویں جولائی دا مہینہ آئی 50 سینٹی ڈگری گریڈ تے درجہ حرارت تھئی 12 بجے دا ٹائم ہی جڑے ویلے نکلے ماں تڑپ گئی آخر ماں ہوندی ہے بیٹا جتنا نہ فرمان ہوئے بیٹا جتنا ماں دا دشمن بن ونجے لیکن ماں دا دل تک دہیں اپنے پتر دے خلاف نہیں ہوندہ اس بتی دھارا اپنی چھاتی نال لا کے پلائیاں ہوندیاں نے اس وقت ماں دی ممتا تڑپ گئی ہے اے ویندہ پہ دے پیر جھلے سونجنے نے تتے ٹیک ڈپاراں تے ویندہ پہ اے دے پیراں تے چھالے پہ ونجنے نے اینو تپ تے بخار چڑھ ونجنے اس نو کسے نے روٹی تھپ کے اس ویلے کھواونی کوئی نہیں نال بخ بھی مر ونجنا ہے ماں سوچیں دیئے جو پتہ نہیں میرا لال اس ویلے کیڑے گھارے ون کے کس نو ون کے تنگ کرے سی آخر کار اللہ دے دل چ گل سٹیے ماں نو خیال آئے ویسی تا ماسی دے گھر اور کس گھارے چ ونجنا ہے جلدی جلدی ماں اٹھ دیئے تندور تے روٹی لا کے جلدی جلدی سالن دا ڈونگا بھر کے کپڑے دے اندر لپیٹ کے نال ہمسائی نو آدھیے دوڑ کے ونج میرے پتر دے پہنچن تو پہلے متا ونج میری بھین نو تنگ ونج کرے تتے تین ڈو پارن اور گرمی دا ویلے اس لئے کون کس نو روٹی پکا کے دین دے یا روٹی چاہی ونج کے میری بھین نو جلدی جلدی چا دیوی انو آکھی تیرا بھانجا جڑے ویلے آوے چن ورگو ہاں پتر تا ماں واسطے پتر ہی ہوندہ ہے بھاوے کالا ہوئے تے بھاوے ہاں ہوندہ کالا توے دا پچھلا پاسا تے آدھیے تا گلاب دا پھول لے سبحان اللہ اے ماں دی ممتا ہوندی ہے جاگنے پہ ہو کہ ستے پہ ہو آکھن لگی جلدی روٹی پہنچا تے میری ماں نو میری بھین نو آکھی میرے نال لڑ کے آیا ہے تے آنکھیں میں تیرے ہتھاں دی پکی نہیں کھاندا تے تو تنگ نہ ہلاک نہ ہوئی تے تنگ نہ ہوئی تے جڑے ویلے آوے ایا گموں تے ماری چلو دا ڈنگ تا گزر ویسی روٹی پہلے پہنچ گئی لڑیخا جوان بعد اچ پہنچا بڑے غصے تے جلال نال ماسی دے گھر ون کے پھوکے اتانیاں بیٹھے ماسی آئی دے صدقے ونجا قربان ونجا میرا بھانجا اس تتے ویلے کی میں آیا ہے تے کیڑی مجبوری نال گھروں نکلے آئے بس کوئی گل نہیں پہ کریں دا غصے تے جلال نال آکھن لگا بس ماسی ماں نال جھگڑا ہو گیا ہے میں آکھے شادی فلانے گھارج کرسا تے وہ دی اتھوں نہیں ہو سکتی تے میں دے نال بھوک ہڑتال کر کے آ گیا کہ تیرے ہتھاں دی بھی نہیں کھاونی تیرے گھر وچ نہیں رہنا تا آیا اس سے لے آکھن لگی ماسی او بھانجا بھوک تا لگی ہونی ہے جڑا دوپہر دے ٹائم سفر کر کے آیا ہوئے پیدل تے گرمی دا ستایا ہے بھوک تا لگی ہے آکھے ہاں ماسی بھوک تا ڈاڈھی لگی ہے او گھر گئی ہے اندر کمرے چوان کے چکیر ہر شے سیٹ کر کے اتے سالن رکھ گرم کر کے تے سیٹنگ کر کے رومال پا کے او سمجھے ہون میری ماسی میرے واسطے نوا انتظام کیتا ہے او چپ کر کے آئیے تے اگو رکھے تے پڑھ دا بسم اللہ
الرحمن الرحیم پچھو ماسی جا کے کھتی والے پاس ودی رکھ لانا جس ماں نال لڑ کے آیا ہے تا اسے دے پکی ہوئی ہے اسے دے ہتھاں دی پکی ہوئی تو سمجھدا ہے ماسی دے گھروں کھاندا پیا مگر کھاندا اسے ماں دی پکی پیا جس ماں نال لڑ کے آیا ہے جس ماں تو مایوس ہو کے آیا ہے رب فرماندا ہے جس دربار تے چلے آ جا جس قبر تے چلے آ جا جس حجر تے چلے آ جا جس آستانے تے چلے آ جا پکی میرے ہتھاں دی کھاسے تو سمجھ سے حضرت پہ دیندا ہے دیوان والا تا میں ہوں ہاں جی میں وہ سمجھے ماسی دی پکی ہے پکی کس دی گئی ماں دے ہتھاں دی گئی او اسے دے ہتھاں دی پکی کھا کے اسے نو نہ بھونکیا کر او دیاں شکایتاں نہ کیتیاں کر او دے نال نہ لڑیا کر او دے کولو مایوس نہ ہویا کر او دا دروازہ نہ چھوڑیا کر شیطان آدھا ہے اللہ لڑیا تا کھلنا تیرے نال پر ارادہ اتھو ہی پورا ہونا ہے کہ زندگی کے کر لمبی کر اللہ فرماندہ ہے جا کے یاد کر سے انکا من المنظرین جا میں تینوں ڈھیل چھے دے دیتی قیامت تک واسطے موت نہیں آئی زندگی مل گئی ہون اگو اللہ نو آدھا اللہ ہون اگلی گال سن گئے قالا فَبِعِزَّتِكَ قالا فَبِعِزَّتِكَ اے میرا اللہ مینو تیری عزت دی قسم ہے مینو تیری شان کبریائی دی قسم ہے مینو تیری طاقت دی قسم ہے مینو تیری عزت رفت بلندی دی قسم ہے لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ ثُمَّ لَآتِيَنَّهُمْ مِنْ بَيْنِ أَيْدِيهِمْ وَمِنْ خَلْفِهِمْ وَعَنْ أَيْمَانِهِمْ وَعَنْ شَمَائِلِهِمْ وَلَا تَجِدُ أَكْثَرَهُمْ شَاكِرِينَ اے میرا اللہ مینوں تیری عزت دی قسم ہے میں دنیا دے اندر جنے ملے جانا ہے جنہ دی وجہ تو لانتی بنیا جنہ دی وجہ تو تیرے دربار چوں نکلیا جنہ دی وجہ تو تیری رحمت تو دور ہویا جنہ دی وجہ تو مردود من اللہ دے لکا پا کے جا رہا اے میرا اللہ میں کہ کرنا لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ میں دنیا تے جا کے گناہ دے کنڈے وچھاونے وہ گل یاد رکھا ہے نا حضرت عمر علی میں دنیا تے جا کے گناہ دے کنڈے وچھاونے نے گناہ دے جال وچھاونے نے انہاں رستیاں تو وڈے وڈے مولویاں گزرنا ہے انہاں رستیاں تو وڈے وڈے پیراں نے گزرنا ہے انہاں رستیاں تو وڈے وڈے ملوانیاں نے گزرنا ہے انہاں رستیاں تو وڈے وڈے مفتی گزر سن کون گزر سن مفتی دا نام آوے تا ایک مفتی نہیں ہوندا مطلب تسا ہکے نو سمجھی کھلے ہو اتھے مفتیاں دا ڈھیر لگے پہ یہ ایک وٹا پٹو تا تلو جتنے نکل سن پگڑی بدھی آ سن اے کون ہے اے بھی مفتی ہے ہون مفتی دیا مہراں لگ دیا پہنے رات نو ونجے تا سویرے مفتی بڑھ کے نکلتا ہے اس واسطے بہت ڈھیر لگا پہ مفتیاں دا اس سے رات گزرنے مولویاں نے اس سے رات گزرنا خطیبہ نے اس سے رات گزرنا امام نے اس سے رات گزرنا مقتدیاں نے اس سے رات گزرنیاں نمازیاں نے اس سے رات گزرنیاں حاجیاں تے قاضیاں نے اس سے رات گزرنیاں داڑھی والیاں نے جنہاں داڑھی منائی انہاں دی گالتا نہ کرا نا انہاں میرے خیال اس رات کوئی نہیں گزرنا داڑھی رکھی تاویں اتھوں گزرنا ہے جے نہیں رکھی تاویں اتھوں گزرنا ہے شیطان آدھا ہے اللہ مینوں تیری عزت دی قسم ہے مینوں تیرے جاہو جلال دی قسم ہے جیڑا بھی اتھوں گزریا بھاویں سجوں گزریا بھاویں کھبوں گزریا اے میرا اللہ میں سجوں بھی لڑساں میں کھبوں بھی لڑساں میں اگے بھی لڑساں میں پیچھے بھی لڑساں ولا تاجدو اکثرہم شاکرین
جیڑے بھی اتھوں گزر سن الا ماشاءاللہ جے کوئی بچ گیا الا عبادک کیڑا بچ گیا الا عبادک منہم المخلصین بچنا ہوئے جنو تو بچا لے سے جیڑا آپے بچن دی کوشش کرسی میں انہوں بچن مخلص بڑیا انہوں تو میں نہیں چھوڑنا تے جیڑا ہویا مخلص او دے نیڑے میں ونجنے ہی مخلص تیری چادر تلے آ گیا تیری پناہ تلے آ گیا تے جس ڈولے تے بدھے ہوئے جس گالے چ بدھے ہوئے کہ میں کسے طریقے بچ ونجا شیطان نہ میں نو پائے ونجے میں نو جن نہ پائے ونجے میرے گھارے چ نہ پائے ونجے میں جنگل چو گزرنا ہے قبرستان چو گزرنا ہے تے جڑا ایتھے بدھی ودا ہویا میرا اللہ میں نو تیری ذات دی قسم ہے انہوں تا میں کوئی نہیں چھڑنا بھاوے ہزار پیران دے لکھے ہوئے تویز بدھی ودا ہویا او آخدہ کہ انہ دی وجہ تو میں نو پناہ ملنی ہے او بڑھنا چاہتا ہے مخلص اس مخلص نو میں نہیں بچان دے ونا تے میں نہیں چھڑنا چھوڑ سا اسے نو تے میری پھیٹ تو بچنا اسے نہیں اللہ عبادک منہم المخلصین جنو تو آپ اپنی رحمت نال کج لویں گا کیا خیال ہے بھائی اس وقت حضرت ابی ابن کعب آدن امیر المومنین شیطان نے دنیا تے کنڈے بچھائیں گناہ والے کنڈے بچھائیں کسے پاسو حرام دے کنڈے کسے پاسو جھوٹ والے کنڈے کسے پاسو فسق و فجور والے کنڈے کسے پاسو سود والے کنڈے کسے پاسو فراڈ تے چکر والے کنڈے سارے کنڈے میں بچھا چھوڑے تے جیڑا بھی آئے انہوں ٹنچور لائی ویسا میرے کنڈے تو بچڑا کسے بھی کوئی نہیں میں سجے پاسے بھی آسائیں کھبے پاسے بھی آسائیں تے اگے تے پیچھے بھی آساں تے میں تینوں ہونے آکے ویندہ پیاں میرا انہاں نال مقابلہ ضرور ہونا ہی اللہ پاک فرمانتا ہے جا زور لالے جا زور لالے دنیا دا میدان کھل لئی انہاں تے تیرا کدے بھی ہاتھ نہیں پائے سکدا جنہاں دے اندر روح تقوی والی ہوئی میں انہاں تے تیرا حملہ کامیاب کدے بھی نہیں ہون دیندا جنہاں دے اندر تقوی والی روح موجود ہوئی جیڑا تقوی اختیار کرن والا ہویا او تائیں شیطان دے نیڑے کدے بھی نہیں آندا بھاویں شیطان مولوی دی شکل وچ ہویا بھاویں پیراں دی شکل دے اندر ہویا بھاویں صدراں تے وزیراں دی شکل دے اندر ہویا بھاویں مذہبی تے بھاویں سیاسی ہویا شیطان جے تقوی مسلمان اختیار کیتا اس تقوی والے مسلمان دے نیڑے تو نہیں ونجنا اس تقوی والے مسلمان تیرے نیڑے نہیں آونا تے تیرے کنڈے تے تیرے حملے دا او دے تے اثر پیدا میں نہیں ہون دیونا اس وقت ہر عمل دی روح اللہ عمل دی توفیق